عزیزان محترم، ذی قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، نہایت ہی احترامات لائق بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ جل جلالہ اما نوالہ اتا برہانہ اعظم شانہ دے دربار معلا لم یزل لا یزال دے اندر بڑی عاجزی، انکساری، ذلت اور خاری، تضرع اور زاری دے نال دعا ہے، ندا ہے، التجا ہے، صدا ہے کہ خالق کائنات رب الارض والسماوات میرے جیسے ہیچ میدان قلیل الفہم طالب العلم جمعۃ المبارک دیاں ان مختصر ساعتاں گھڑیاں لمحات دے اندر محض اپنی ہی رضا عنایت انوثت کے پیش نظر صحیح صحیح، فصیح فصیح، وجی وجی، حق حق اور سچ سچ کہہ سکنے دی توفیق عنایت فرمائے، اور پھر اس تو بعد مینوں تانوں دعا فریقاں نو نہایت دیانتداری دے نال اس دے اتے عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے۔ اج کل جس دور دے اندر تساں تے میں اپنی زندگی دے سانس پورے کر رہے ہاں، اے انتہائی پرفتن دور ہے۔ صراط مستقیم دے اتے چلنا بہت ہی دشوار ہو چکے ہے، لیکن اسا مسلمان اسا کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایک کلمہ پڑھ لین تو بعد ساڈے اتے دین اسلام شریعت دیاں گلاں لاگو ہو جاندیاں نے۔ پھر مسلمانی ساڈے کولوں یہ تقاضا کر دیے کہ جدا کلمہ پڑھی دے او دے آکھے لگی دے او دی گل منی دیے۔ دور ان کر کے دے کہ اگر کو قرآن و سنت یا قرآن و حدیث کے مطابق کو گل کیتی جائے
تے اگوں لوگ آتے جی ویکھیا جی یہ مولویاں نو انہاں گلاں تو سوا اور آندا کی ہے. اگر کوئی سمجھائے اس دا ٹھٹھا تے مذاق کیتا جاندا ہے، استہزاء. عموماً اسا زندگی گزار رہے ہاں، دو چیزاں نال ساڈا کثرت نال واسطہ پیندا ہے. توجہ نال میری معذور ذات دے اوتے غور کرنا ہے. دو چیزاں نال کثرت نال ساڈا واہ ہوندا ہے. انسان ہے، انسان ہون دے ناتے ایک تے انسان نو اپنی اور کسے دی خوشی دے اندر شامل ہونا پیندا ہے، اور دوسرے نمبر دے اتے اپنی یا کسے دی دکھ یا تکلیف دے اندر شامل ہونا پیندا ہے. انج سمجھو یا کسے دی شادی دے اندر جانا پایا جاندہ ہے تے یا کسے دی فوتگی تے جانا پایا جاندہ ہے نا. یہ زیادہ تر انہاں نال ٹکراؤ ہوندا ہے ساڈا. باقی تے ایک اپنی سطح دے اوتے معاملات نے، انہاں نوں سلجھانا الجھانا، انہاں نوں ویکھنا پرکھنا. لیکن جدو اگے جاندہ ہے اتھوں دا ماحول، جدو کسے فوتگی تے لگا جائے اتھوں دا ماحول، پھر ویکھ کے ماحول نو اس ماحول دے اندر رنگیا نہیں جانا چاہیے، بلکہ اس ماحول نو ویکھ کے انہوں پتہ لگے نہیں اے غلط ہے، مینوں قرآن اس گل دی تعلیم نہیں دیندا، پیغمبر دا فرمان اس گل دی تعلیم نہیں دیندا، لہذا میں ایک کام نہیں کرنا، بچنا ہے. اے نہیں کہ فوتگی دے تے اعلان ہو جائے کل بھائی رسم کل ہوئے گا، گلا کوڑیاں ضرور ہون گیا لیکن حقیقت مبنی ہون گیا. اگر نہیں ہون گیا تو ایتھوں پھڑ کے تھلے لا دیا جی. بندہ پوچھے کہ رسم کل جیڑا ہے جہدے نام دے نال ہی رسم دا لفظ پہ آندا ہے وہ سنت ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. ناراض نہیں ہونا، میرا اج عنوان ہی رسم و رواج ہے. میں پچھلے جمعے دے اوتے عرض کیتا سی کہ اگلے جمعے انشاءاللہ العزیز رسم و رواج دا عنوان بیان ہوئے گا. تے دو رسمہ تانوں دسیاں نے، ایک فوتگی دی رسم تے ایک شادی دی رسم انشاءاللہ. فوتگی دے اوتے لگے گئے اعلان ہو گیا جی کل کی ہوئے گا رسم کل. 10واں ہوئے گا او کی ہے جی رسم. 7واں ہوئے گا اے کی ہے جی رسم. 3جا ہوئے گا اے کی ہے جی رسم. اللہ دے پاک پیغمبر رسمہ نو ختم کرن واسطے قال اللہ تے قال الرسول دی تعلیم دین واسطے دنیا دے اتے آئے سان. رسمہ رواج تے پہلے چل دے سان پہ، پھر اللہ دے پاک پیغمبر نو مبعوث کرن دا فائدہ کی. یاد رکھو جتھے سنت ہوئے گی اوتھے رسم نہیں ہوئے گی، جتھے رسم ہوئے گی اوتھے سنت نہیں ہوئے گی. ہن رب دا قرآن کی آندا ہے اسا سنت دے پیچھے لگنا ہے یا رسم دے پیچھے لگنا ہے؟ آؤ اللہ دے قرآن کو پوچھئے. من یطع الرسول فقد اطاع اللہ. کوئی گل نہیں، سبحان اللہ. جی میں ایتا پڑھ سکنا نا سبحان اللہ بھی آپ ہی آکھ لاں گا. چوہا چپ کر کے سنو اللہ دے بندے قرآن سن کیا کرو، پھر آکھو ایک باری، پھر آکھو. یہ میرے واسطے نہیں جی، اللہ واسطے تے اپنے واسطے آکھنا جی. یہ اپنی نجات سیدھی کرنی ہے، اپنا آخرت واسطے خزانہ تیار کرنا ہے. کیونکہ اللہ دے پاک پیغمبر وہ حدیث مشہور ہے تو انہوں سنا دیا رہی ہے کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا نا جس وقت تسی جنت یا باغا جاؤ نا تو وہ تو چار چوگ لیا کرو. صحابہ کرام پوچھے یا رسول اللہ جنت باغ کیڑے نے؟ فرمایا المساجد، مسجدہ کی نے جنت باغ نے. تو جنت باغ دے اندر انہاں دے پھل فروٹ کی نے جڑے کھانے نے چرنا چگنا کیویں میں؟ فرمایا قولوا الحمدللہ سبحان اللہ ماشاءاللہ. اے تسبیحات نے تے اے پھل نے. ایمانداری نے دسو پھل کھان واسطے منہ کھولنا پیندا ہے کہ بند منہ دے وڑ جاندے نے؟ تے پھر کھول کے کھاؤ نا سبحان اللہ آکھ کے جنت دا پھل. بابے نے گل سمجھ لگ گئی جی. چلو بارہ من یطع الرسول فقد اطاع اللہ. جس بندے نے اللہ دے پاک پیغمبر دی اطاعت کیتی
یقیناً اس اللہ دی اطاعت کیتی ہے من یطع الرسول فقد اطاع اللہ تے دوجے مقام تے اللہ دا قرآن ہے میرا پیغمبر انہوں کہہ دے کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول تسا اطاعت کرنی ہے اللہ دی تے یا اللہ دے رسول دی تیسرے نمبر دے ہوتے اللہ دا قرآن آدھا میرے پاک پیغمبر انہوں کہہ دیو فاتبعونی یحببکم اللہ اگر تسا چاہتے ہو کہ اللہ ساڈے نال محبت کرن لگ پوے اللہ ساڈے نال پیار کرن لگ پوے اللہ ساڈے نال راضی ہو جاوے پھر تانوں چاہیے فتبعونی پیارے پیغمبر دی تابعداری شروع کر دیو رسم رواجاں دے پیچھے نہیں بلکہ سنت دے پیچھے چلنا ہے جیڑا شادی دے ہوتے یا غمی دے ہوتے انج کر کے دا کم کردا پیا ہوئے انہوں پوچھیا کر آکڑ کے نہیں تے ہاتھ بن کے پوچھ لیا کر بھائی جان اے میرے پیغمبر دی سنت بھی ہے یا نہیں ہے اے میرے پیغمبر دا طریقہ بھی ہے یا نہیں ہے دین دی اجازت بھی دیندا ہے یا نہیں دیندا تو جو قبر دے ہوتے کھلو کے اعلان کیتا ہے جی کل رسمیں کھلو ہوئے گی تے رسم واسطے ساڈا پیغمبر نہیں آیا بلکہ رسماں نو ختم کرن دے واسطے آیا ہے میری گل ہوئے تے غصہ کرن دی اجازت ہے میری گل ہوئے تے انہوں غلط آکھن دی اجازت ہے لیکن میری گل نہیں اللہ دے قرآن دی گل ہے میری گل نہیں پیغمبر دے فرمان دی گل ہے پیغمبر دی زندگی دے اندر موتاں ہوندیاں رہیاں لیکن کسے فوتگی دے اوتے جا کے اللہ دے پاک پیغمبر نے نہ اعلان کیتا ہے نہ کروایا ہے کہ کل بھائیو رسمیں کل ہوئے گی انہاں رسم رواجاں نو چھڈ دے اج جی تیجا ہوئے گا اج جی ساتا ہوئے گا اج جی چالیاں ہوئے گا اج جی سال دے بعد برسی ہوئے گی انہوں آخ نہیں 3 دن سوگ دا اعلان اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے صرف 3 دن پوانگے تے اس تو بعد نہیں پوانگے یہ بھی شریعت نے اس لئی حکم دیتا ہے تاکہ بندے دا اتے غم ہوندا ہے کسے دا پیو چلا جاندا ہے کسے دا بھائی چلا جاندا ہے کسے دا کوئی رشتہ دار چلیا جاندا ہے تے جس وقت وہ پھوڑی دے اتے جا کے بیندا ہے ایک دن بیندا ہے ہر آن والا انہوں آ کے آندا ہے بھائی اللہ دا حکم تے وہ دلوں من جاندا ہے آندا ہے جی ادو غم ذرا تیز ہوندا ہے تے اوکھا تے لگدا ہے نہ منن لگیا کہ جی واقعی من لیا ہے لیکن زبان نال اقرار کردا ہے جی واقعی من لیا ہے پھر کوئی آندا ہے بار بار جدوں دے کن دے اندر آواز پیندی ہے اللہ دا حکم اللہ دا حکم اللہ دا حکم تے اس ویلے تیسرے دن تک اودا ضمیر گواہیاں دین لگ پیندا ہے اگے تے زبان تو آندا ہے اللہ دا حکم تے تیسرے دن اودا دل بھی ایک گل آندا ہے واقعی اللہ دا حکم ہے میرا بھائی ٹر گیا ہے واقعی اللہ دا حکم ہے میرا پیو ٹر گیا ہے واقعی اللہ دا حکم ہے تے نال زبان تو اعلان کر کے آندا پیا ہوندا ہے اگر کوئی اعلان کردا ہے مسجد دے اندر فوتگی دا تے تاویں یہی گل آندا ہے اگر کوئی خبر سن لیندا ہے فوتگی تے تاویں یہی گل آندا ہے کی آندا ہے انا للہ و انا الیہ راجعون تے پھر اوتے بہن کرن دی اجازت کوئی نہیں بہ جانا ہے اتے میت دے اتے حال تو آئی بیبیاں شروع کر دے دیا نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان یاد رکھنا چاہیے کہ فوتگی ہو گئی ہے کدھرے اللہ دی نافرمانی نہ ہو جاوے فوتگی ہو گئی ہے کدھرے اللہ دی ناراضگی دا سبب نہ بن جاوے فوتگی ہو گئی ہے کدھرے اسی اللہ نو بھی نہ ناراض کر بئیے اللہ دا قرآن آندا ہے جدو فوتگی ہو جاوے تے تسا کی کرنا ہے زبان دے وچوں اعلان کر کے آکھنا ہے انا للہ و انا الیہ راجعون حال تو ہائیاں کرن
نہیں، زبان دے وچوں اللہ دے گلے شکوے کرن دی اجازت کوئی نہیں۔ یہ رواج بن گیا ساڈے علاقے دا، یہ رواج بن گیا ہے کہ فوتگیاں دے اوتے جنی دیر تک کھلو کے وین نہ کیتے جان، اللہ دے گلے شکوے نہ کیتے جان تے لوکی سمجھدے نے جی اسا محبت دا حق نہیں ادا کیتا، اسا مرن والے دے نال سارا پیار دا حق ادا نہیں کیتا، لیکن اللہ دا قرآن اس گل دا سبق سانو دیندا۔ اللہ دا قرآن کی آندا ہے او بھائیو اگر مصیبت آ جاوے تواڈے اوتے، الذین اذا اصابتهم مصیبہ اگر تواڈے اوتے مصیبت آ جاوے تے اللہ دا قرآن پہ آندا ہے بہن نہ کریا کر، حال دعائیاں نہ کریا کر، اللہ دے گلے شکوے نہ کریا کر، علاقے دے رواجاں دے اندر نہ پے جایا کر، بلکہ زبان دے نال اقرار کر کے آکھیا کر قالو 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 انا للہ و انا جدو انج کر کے آکھیں گا تیرا دل من جائے گا تے دوجے نمبر دے ہوتے او نبی بیانو بھی منع کریا کر، اے تے قرآن دی گل ہے۔ آتے نو پیغمبر دے حدیث سناوا، اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے ملعونانی صوتانی، دو آوازاں دے ہوتے اللہ دی لعنت برستی ہے۔ کیڑی آواز ہے؟ جڑی کنجر خانے تے کوٹھے دے وچوں گانے دی آواز نکل دی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا رب انہاں تے کی کردا ہے؟ لعنت کردا ہے۔ ملعونانی صوتانی، دو آوازاں دے اوتے اللہ دے پاک پیغمبر نے فرمایا انہاں تے لعنت ہے۔ دوجی آواز کیڑی ہے؟ میت دے اوتے بیٹھ کے آکھنا ہائے تیریاں تے بڑیاں لوڑاں سان، او تو کیوں ٹر گیا ہے؟ ہوندا ہے نا بیبیاں بیٹھ کے بے صبری دے نال اپنے گریبان چاک کرنے، اپنے وال پٹنے تے بیٹھ کے بڑیاں ساریاں غلط قسم دیاں حرکتاں کرنیاں، پھر آکھنا ہے میرے پتر اجے ویکھیا کیے، پھر آکھنا ابا جی تسی ٹر گیا تھوڑیاں تے اجے بڑیاں لوڑاں سان، تے انج کر کے پٹا کٹی تے بے صبری انج کر کے آوازاں کڈنیاں تے نال وین کرنے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایسی آواز دے اوتے اللہ دی کی ہے بھائیو اپنی فوتگیاں نو رسم و رواج تو پاک کر کے اونج کر کے طریقہ اختیار کرو جویں قرآن و سنت نے طریقہ اپنایا ہے اور جویں تھانو تعلیم دیتی ہے۔ اس وقت نہیں یاد آندا کدی انی کو لفظ تے غور کر لینا انا للہ و انا الیہ راجعون دا مطلب کی ہے تے بندہ بڑا سوکھا ہو جاتا ہے۔ اساں دا مطلب ہی نہیں سمجھیا، زبان نال پڑھیا انا للہ و انا الیہ راجعون، کسے پٹھا پڑھیا کسے سیدھا پڑھیا، اگر پٹھا پڑھیا یا سیدھا پڑھیا کم کا پتہ تے ہوے اسی آندے کی پایا، پتہ تے ہونا چاہیے نا۔ اگر ایک مثال میں تمہیں دینا، میں اے بھائی فاروق صاحب نو جا کے میں 1000 روپیہ دینا کہ اے پھڑ لو تے اے اپنے کول رکھو، جدو لوڑ پئی تو میں لے لاں گا، ٹھیک 12 دن 10 دن 20 دن مہینہ 2 مہینے سال بھی لنگ جاوے تو میں جا کے واپس آکھاں کہ او جڑا میں روپیے تانوں دتے نے 1000 روپیہ واپس دے دیو، دے دیں گے نا؟ کچھ تو ہی نہ ہوئے گا، نہیں ہوئے گا۔ اگر میں انہوں جا کے کہنا کہ 1000 روپیہ مینوں تسی دیو، 1000 روپیہ مینوں تسی دیو، جٹ سوچی پی جان دے چھڑن گے۔ فار ایگزامپل مثال پہ دینا، سوچی پی جان گے کہ میں بھائی تینوں 1000 روپیہ کہدا دیاں، میں اپنے پیسے تینوں پیسے دے چھڑا۔ بندہ سوچتا کہ نہیں سوچتا؟ جدو یہ ذہن ہوئے گا نا نہیں یہ روپیے مینوں انہیں دیتے تو مینوں واپس مانگتا پیا تو دینے کی ہو جان گے؟ سوکھے ہو جان گے۔ یہ مطلب انا للہ و انا الیہ راجعون دا پتر دیتا ہے تو کنے دیتا ہے؟ رب دیتا ہے۔ اولاد دیتی ہے تو کنے دیتی ہے؟ رب دیتی ہے۔ یہ جائیداد دیتی ہے تو رب دیتی ہے۔ رشتے بنائے تو رب بنائے، دولت دیتی تو رب دیتی ہے۔ اگر رب تیرے کو منگتا پیا ہے تو
آکھیا کر انا للہ، یہ سارا کچھ ہی رب دا ہے، و انا الیہ راجعون، یہ سارا کچھ جویں اے لوٹ کے رب دی طرف جا رہا ہے، اسا بھی ایک دن رب دی طرف لوٹ کے جانا ہے۔ یہ مال دیتا میرا مال نہیں، یہ پیو رب دیتا ہے مینوں، لیکن رب دیتا ہے حقیقت دے اندر او دا ہے۔ پتر مینوں رب دیتے حقیقت دے اندر او دے دیتے نے، تے جے او دے مگ لے نے تے ایڈی پٹا کٹ دی کیڑی گل ہے؟ پھر صبر کرنا چاہیے اللہ تے، پھر شکر کر کہ رب اینا ٹائم تینوں دیتی رکھے ہے، رب دا شکر کر کہ اللہ تیرا شکر ہے اینی فرصت تو میرے دیتی ہے۔ اگر تو لیندا پیا میرے کولو، ہاں دعائیاں نہیں کراں گا، روواں گا نہیں، پٹاں گا نہیں، یہ ساڈے اس معاشرے دا رواج بن چکا ہے، پٹا کٹی سارے جدے اسی بیٹھے ہاں، کم از کم سانو تے کوشش کرنی چاہیے نا بچن دی۔ بچو گے اس وین کولو، اس حال دعائی کولو، اس رسم کول کولو، اس تیجے کولو، اس ساتے کولو، اس کیوں بچان گے؟ گل یاد رکھو، اے رسم ہے، اے رواج ہے، اے پیارے پیغمبر دی سنت نہیں۔ اسا اس گل دے پیچھے لگنا ہے جیڑی پیارے پیغمبر دی سنت ہوئے، اور جیڑا بندہ پیارے پیغمبر دے آنکھیں لگ گیا نا، رب عزتاں اج دیندا ہے۔ سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرما، توجہ 440 بندے آ گئے اللہ دے پاک پیغمبر دے کول۔ مسند احمد دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر دے کول آ کے کہ لگے اللہ دے پاک پیغمبر جی سانو راشن چاہیے، سانو کچھ کھان پین دے واسطے چیزاں چاہیے نے۔ اے مہمان بن کے اللہ دے پاک پیغمبر دے کول آئے۔ سبحان اللہ، کیڑا میزبان اللہ دا پیغمبر ہے، کیڑا مہمان نواز اللہ دا پیغمبر ہے۔ ایک دو نہیں 440 بندے آ گئے۔ تے آج کل کی ہوندا ہے کسی دے گھر پراؤنا آ جائے نا، مہمان آ جائے تے متھے دے اوتے وٹ ویکھن والے ہوندے نے، گنن والے ہوندے نے، 1 2 3 4 پورا متھا وٹاں دے نال کی ہوندا جی مہمان آ گئے جی، پراؤنے آ گئے، نہیں بلکہ مہمان آئے تے دل خوش ہونا چاہیے۔ مہمان رب دی کی ہوندی ہے؟ رحمت ہوندی ہے۔ تے جس ویلے بوئے دے اوتے آ کے کھلو جائے نا، نمبر ملائے جی چودھری صاحب، ملک صاحب، خان صاحب، فلانا صاحب، فلانا صاحب، اسی جی تواڈے بوئے دے اوتے آ گئے تے اسی تواڈے مہمان ہاں، دل دے نا اسی تواڈے مہمان ہاں، اج اسی تواڈے کی ہاں؟ مہمان۔ تو کوئی جواب دے گا اوئے ہوئے ہوئے میں تے اج ملتان ہاں، یعنی اتوں ہی پئی طرح بدلے گا، یعنی کہ یہ تو جان صحیح، جان چھڈن صحیح میری نہیں۔ مہمانہ دے اتے خرچ کرن دے نال رب راضی ہوتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آکھ لگے یا رسول اللہ سانو کچھ راشن چاہیے، کھان پین دیا چیزاں چاہیے نے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عمر پورا آوے نا، اے سارے بندیاں نو لے جا تے انہاں دی ضیافت بھی کر تے نال انہاں نو جو چاہیے جو کچھ ہے تیرے کول انہاں نو دے دے۔ حضرت عمر آکھ لگے یا رسول اللہ کھجورا میرے گھر موجود نے، لیکن اوتے صرف میرے گھر دے واسطے نے، 440 بندے دے واسطے تے کوئی نہیں ہے، انہاں نو تے پوریاں نہیں آن گیاں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں جو تینوں بیان کے لے جا۔ اللہ دے پاک پیغمبر دے آنکھیں لگن دا فائدہ ویکھیا جے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں جو تینوں بیان کے لے جا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آ گئے اپنے گھر دے اندر، انہاں نو باہر کھڑا کیتا تے آئے اپنے گھر دے اندر، اس کمرے دے اندر جتھے کھجوراں پئیاں سان۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آندے نے کہ میں دروازہ کھولن لگا تے انج لگے جویں اگے کسے شے دا ڈکا لگا ہے، میں دروازہ زور دے نال کھولیا ہے تے جڑیاں اینیاں کو کھجوراں میرے گھر واسطے پئیاں سان، او ویکھیا تے سارا کمرہ ہی کھجوراں دے نال بھریا پیا ہے۔ تے میں گیا تے انہاں 440 بندے نو آکھیا آؤ یار کھا بھی لو تے جنہ جنہ چاہیے لے بھی جاؤ۔ وہ کھاندے بھی گئے تے لجاندے بھی گئے، کھاندے بھی گئے تے لجاندے بھی گئے۔ آخر دے اوتے ایک صحابی رہ گیا ہے، جڑے ویلے اس صحابی
نقل کرتا ہے کہ میں پیچھے مڑ کے کمرے وال ویکھیا تے ایک کھجور بھی او دے وچوں گھٹ ہوئی کوئی نہیں. اللہ نے انج کر کے برکتاں پائیاں. کیوں پائیاں؟ اس لیے برکتاں پائیاں کہ عمر پیغمبر کریم دے آنکھیں لگ گیا ہے. انہیں پیغمبر کریم دی گل من لئی ہے تے گل منن دے نال اللہ نے تھوڑے جے سامان دے اندر برکتاں پا دتیاں. تا اللہ دا قرآن آندا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَقَدْ فَازَ فَقَدْ فَازَ. اور جڑا پیغمبر دے آنکھیں لگ گیا یقیناً کامیاب ہو گیا. کامیابی چھوٹی نہیں. فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. بڑی کامیابی انہوں لب گئی. تے اسی طرح دی حدیث ہے اگر اللہ دے پاک پیغمبر دے آنکھیں نہیں لگا, اگر اللہ دے پاک پیغمبر دی گل نہیں منی, اگر اللہ دے پاک پیغمبر دی تابعداری نہیں کیتی تے اللہ دا قرآن کی آندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ فَقَدْ ضَلَّ فَقَدْ ضَلَّ. وہ گمراہ ہو گیا, وہ ہلاک ہو گیا, وہ برباد ہو گیا. جڑا پیغمبر دے آنکھیں نہیں لگا, جنہیں رب دی گل نہیں منی, جنہیں رسم و رواج نو ترجیح دیتی, جنہیں سنت رسول اللہ نو چھڑ دیتا, فقد ضلّا, وہ گمراہ ہو گیا. بھائیو تسی تے میں اپنے گریبان دے اندر جان کے اپنی زندگیاں دا مطالعہ تے کریے نا کہ آیا ساڈی زندگی پیغمبر دے طریقے دے خلاف تے نہیں گزردی پئی, آیا ساڈی زندگی اللہ دے حکماں دی نافرمانی دے اندر تے نہیں گزردی پئی. تے ساڈا ضمیر سانو جھنجھوڑ کے آکھے گا آوی کم خلاف سنت, آوی کم خلاف سنت, کسے نو غلطیاں کڈن دی لوڑ نہیں پائے گی. تیرا ضمیر تیرے وچوں آپ غلطیاں کڈن لگ پائے گا. اے بڑا بڑا مفتی ہے, اے بڑا بڑا مفتی ہے. دنیا دے مفتیاں نوں چھڈو, اے جیڑا اندر ہے نا اے دل, اے بڑا بڑا مفتی ہے. کو کام کرنے لگے نا ایک بار یہ کو فتوا لیا کرو, ایک کو پوچھا کرو, یہ تو فتوا دے کے آکھے گا, نفس مجبور ضرور کرے گا لیکن یہ تو اندر فتوا دے گا کہ یہ کام غلط ہے. اگو فتوا دا منو یا نہ منو, یہ ضرور اندر دل دی آواز نکلے گی صحیح کہ تو کام کی کرنے لگا ہے, غلط کرنے لگا ہے, یہ غلط کرنے لگا ہے, یہ غلط کرنے لگا ہے. لیکن اگو پھر جنانی نظر آئے گی, کام کرنا اگو جنانی نظر آئے گی, اگو برادری نظر آئے گی, رشتہ دار نظر آئیں گے, پھر چپ, پھر ہوتے خال ختم. ناراض نہ ہونا, یہ میری گل نہیں, میری گلہ ہون ٹھکرا دیو, اجازت ہے, لیکن گل آمنہ دے لال دیئے. آؤ آج یہ ہو گئی ہے غمی کہ غمی دے اندر رسم و رواج کی ہو جائے اپنائے جاندے نے. آؤ آج خوشی دا موقع ہے, یعنی کہ خوشی دا موقع ہے, کسی دے گھر شادی ہے, اوتھے رسم و رواج کیویں کر کے دے ہوندے نے, سب نال پہلو ٹک تے رکھ کے موڈ کام شروع ہوندا ہے. اوتھے رسم کولے ایک ہی ہے جی غمی دا موقع ہے, ایتھے رسم ہینا ہے, رسم ہینا, یہ شادی دی مہندی والی رات ہے. انہوں کیا کہا جاندہ ہے, او یار تسی تے این چوپ بیٹھے جن تو پتہ ہی کوئی نہیں, ایمان دا انہاں تو کارڈاں دے تو لکھیا نہیں جاندا, لکھیا جاندہ کہ نہیں لکھیا جاندہ, رسم ہینا, سبحان اللہ, رسم ہینا ایک ہی جی. آج رسم ہینا ہے, اوتے ہوندا کی ہے, استغفراللہ. دو کام نے جڑے چوکھیاں جنانیاں کر دیاں تے دو کام نے جڑے چوکھے بندے کر دے تے چواں کماں دے ہوتے اللہ دے قرآن بھی تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی انج کر کے دے فتوے لائے نے نا. ہوے بندہ مسلمان پھر بندہ نیڑے نہیں جا سکتا, لیکن اے کہ اتھے کلیجے نوں ہاتھ ضرور پیندا ہے کہ کم کرن لگے تے اللہ تے اللہ دے رسول دی گل سبحان. لیکن اگر بندہ من جاوے فائدے بڑے نے تے اگر نہ مننے تے نقصان انج کر کے دے. چار کام ہوندے نے زیادہ تر, چار کام. اے رسم ہنا دا نقصان جیڑی مہندی والی رات ہے, یہ پھر اتا اتا جا کے لیول ویکھیا کرو. اگر چوکھا امیر ہے اونج دے کام نے, تھوڑا جہا تھلڑا طبقہ متوسط اونج دے کام, تھوڑا جہا اس تو تھلے ہوئے اونج دے کام. سب تو مین کم چار ہوندے. نمبر ایک, نہ محرم مرداں تے نہ محرم عورتاں دا اختلاط ہوندا ہے, کٹھے ہوندے نے کہ نہیں ہوندے. جیڑیاں کڑیاں مہندی لے کے جاندیاں نے, اگلے جنہ دا اجے نکاح بھی کوئی نہیں ہویا انہیں دیاں پپھی دیاں کڑیاں لگ دیاں نے, تے پپھی دیاں کڑیاں تو بھی پڑھتا ہے, اوتھے بھی شریعت منع کیتا ہے. تے اے تے بگانے لے کے ٹور پیندے نے,
تھال چکے ہوندے نے کی ہے جی رسم ہین ہے منع کرو نا آکھو جی قرآن انجن ہے یہ کہڑا جی مولوی صاحب روز روز کام ہونا ہے ایکو باری تو ہونا کر لین دیو ایکو باری اللہ دے پاک پیغمبر دی سنت نو ٹھکرا کے گھروں کٹ دیتا ہی شرم آنی چاہیے شرم آنی چاہیے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات اللہ دی قسمیں کسی نے ضد نہیں اناد نہیں مخالفت نہیں صرف ہمدردی ہے اللہ واسطے پیارے پیغمبر دے طریقے نو اپناؤ رسم رواجاں نو چھڈ دیو سب تو پہلے اختلاط ہوئے گا آپس دے اندر نہ محرم مرداں دا تے عورتاں دا دوجے نمبر دے اوتے انتہائی قسم دی بے پردگی ہوئے گی ایک ہی ہے جی رسم ہنا تیسرے نمبر دے ہوتے موسیقی دا تے گان نچن دا پروگرام ہوئے گا ایک ہی ہے جی رسم ہنا چوتھے نمبر دے ہوتے سب دلو زیادہ فحاشی اریانی بے حیائی دی اخیر ہوئے گی نوجوان قسم دے ہون جی پرا سیڈ سیڈ تے ہو جو تین کم ہو گئے نو چوتھا ہو لگا کی ہو لگا وہ جی منڈے شنڈے بیٹھے نے وہ تے پیک لگن گے تے شراب چلے گی یہ چار کم ہوندے نے دل تے ہاتھ رکھ کے سچ دی گواہی دینے ہویا ایمانداری دے نال خانہ خدا دے اندر بہ کے دسو چارے کم ہوندے نہیں یا نہیں ہوندے بھائی دیا رسمات چارے کم ہوندے کہ نہیں ہوندے ہوندے نے اگر ہوندے نے تو پھر آؤ اپنا محاسبہ کریے کیے کٹھے اختلاط اللہ دا قرآن کے اندر ہے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی اللہ کریم نے سب نالوں پہلے جڑیاں پیغمبر دیاں ازواج مطہرات نے تے میرا ایمان ہے پیغمبر دیاں ساریاں ازواج مطہرات پاک نے ساریاں بیبیاں پاک نے انہاں پاکاں تو کم شروع کیتا ہے اللہ کریم نے اگر انہاں نو اے حکم ہے تے عام بیبیاں نو تے بطریقے اولا حکم ہے کہ تسا انج نہیں کرنا فرمایا کرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی تبرج دا مطلب کی ہے کہ دعا آپس دے اندر مردہ تے عورتاں نے کٹھیا ہو کے نہیں نکلنا ایک دن اللہ دے پاک پیغمبر نکلے نہ مسجد نبوی دے اندروں تے ویکھیا کہ بازار دے اندر مرد تے عورتاں کٹھیاں آ جا رہے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یا معاشر النساء یا معاشر النساء یا معاشر النساء اج تو بعد تو سب بندیاں دے نال کٹھیا نہیں نکلنا اللہ دے پاک پیغمبر کریم نے منع فرما دیتا ہے اج تو بعد تو سا نہیں نکلنا تے اس فرمان تو بعد اول تے کوئی نکل دی نہیں سی گھر دے وچوں اگر امر مجبوری نکلنا بھی پے جاندا تے کنداں دے نال لگ لگ کے جاوے کہ کدرے ساڈا مرداں دے نال ٹکرا نہ ہو جاوے تے اج کل بازاراں دے اندر 97 بیبیاں تے 3 بندے 97% بیبیاں تے 3% بندے ہر سبزی والی دکان تے جاؤ اگے بیبیاں کپڑے والی دکان تے جاؤ اگے بیبیاں کسی فروٹ والی دکان تے لگے جاؤ اگے بیبیاں تے پھر ایڈی بے حیائی روح تے سبحان اللہ مرداں واسطے نہ مرداں واسطے کھلا کام ہے تسی بہ جاؤ بھائی تے بیبیاں دے واسطے پردہ لایا انج کر کے ٹھیک ہے جی پردہ لا دیتا ہے وہ دے پیچھے ڈیلنگ ہوتی پئی ہے 10 باہر دے بردہ تو پردہ کر لیا تے جڑا اندر سامنے بیٹھا ہے جڑا ڈیلنگ پہ کرتا ہے وہ کی ہے وہ بڑا محرم ہے تیرا بھائی یہ بڑا پردے دار بن گیا ایک پردہ کھینچ کے نا اندر ڈیلنگ پہ ہوتی ہے اندر گل بات پہ ہوتی ہے اندر کام کی ہے جی وہ جی پردے کے اندر خواتین بیٹھ کر تے جڑا جا کے ڈیلنگ کرتا پیا یا جو کچھ کرتا پیا وہ کی ہے وہ بھی نامحرم ہے کہ نہیں ہے یہ کب پایا جاتا کہ نہیں اختلاط اللہ دا واسطہ جے کنٹرول کرو اپنی بیبیاں دے اوتے کنٹرول کرو کل قیامت والے دن اللہ نو جا کے کی منہ وکھاؤ گے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ اتنا ترمذی شریف دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا
رسم ہنا، اگر کوئی بی بی پرفیوم لا کے ہار سنگار کر کے فمرت بمجلس، اگر بندیاں دی مجلس دے وچوں گزر جاوے، بوے نہیں گزر جاوے، تے او دے گزرن دے نال جڑی اونے زیب و زینت کیتی ہے، او بھائی میری گل ہوے تے غصہ کر لویں، اگر میری گل ہوے تے مینوں لا دیویں تھلے، میری گل ہوے تے سپیکر بند کر دیویں، میری گل ہوے تے مسجد چوں باہر کڈ دیویں، لیکن گل آمنہ دے لال دیے، گل اللہ دے پاک پیغمبر دیے، گل او دیے جنہاں اسا کلمہ پڑھے ہے، گل او دیے جنہیں ساری سفارش کرنی ہے، گل او دیے جڑا راتاں نوں ٹوٹ کے ساڈے لئی روندا رہیا ہے، گل او دیے جنہیں قیامت والے دن بھی یہ گل لگنی ہے، یا ربی امتی یا ربی امتی یا ربی امتی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اگر اس جڑا لباس پا کے اتے پرفیوم لا کے نکلی ہے، اتے خوشبو لا کے نکلی ہے، اگر وہ دی خوشبو نو غیر محرمہ نے سونگ لیا کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہیا زانیت، وہ عورت زانیہ عورت ہے۔ اکو استغفر اللہ، ایک کام رسم حنا دی اندر ہوندا ہے کہ نہیں ہوندا؟ دوجے نمبر دے ہوتے اے جی بے پردگی انی کو ہوندی ہے، اللہ معاف کرے، 10,000 دا سوٹ لے آئی تے پھر بھی تیری بیٹی ہے، تیری ہمشیرہ ہے، تیری بیوی ہے، اللہ واسطے اگر کسے دے اندر کم ہوئے تے میں نو معافی دیا جے، لیکن میں بیٹھا ممبر دے ہوتے ہیں، اے دا تقاضا اے وے کہ میں گل وہ کرنی ہے جیڑی سونے مصطفیٰ نے آکھی ہے، میں گل وہ کرنی ہے جیڑی رب دے قرآن نے آکھی ہے۔ اللہ دا قرآن پڑھدے دے متعلق کی بیان ہے، یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ کریم نے فرمایا ہے میرے پیغمبر کہہ دیو اپنی بیویاں نو، کہہ دیو اپنی بیٹیاں نو، کہہ دیو مومناں دیاں گھر والیاں تے عورتاں نو، کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین۔ اللہ جی کیڑی گل دا حکم پیا دینا ہے؟ اللہ دا یدنین علیہن من جلابیبہن، وہ جدوں بھی گھروں باہر نکلن کرن تے پردہ کر کے اپنے اتے اج کر کے دی چادر اوڑھ کے نکلیا کرو کہ کسے غیر محرم دی نظر نہ پہ جاوے۔ او بھائی تو کیسا مالدار ہے، او بھائی تو کیسا چودھری ہے، او بھائی تو کیسا غیرت والا ہے، او بھائی تو کیسا باپ ہے، او بھائی تو کیسا بھائی ہے، او بھائی تو کیسا باپ ہے، او بھائی تو کیسا بیٹا ہے کہ تو اپنی ماں بہن بیٹی نو اج کر کے بچا نہیں سکدا، اپنی بیوی نو 10-10 ہزار دا سوٹ لے کے دینا ہے، کی فائدہ اس سوٹ دا جس سوٹ نے تیری بیوی دے بدن تو بھی نہیں ڈھکنا، بازو ویکھ تے او ننگے نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا قیامت دا نیڑ ہوئے گا تے عورتاں ان کر کے دیا ہون گیا لباس پان دے باوجود ننگیاں ہون گیا، یعنی کہ یا اتنا باریک لباس ہوئے گا تے اول تے ان کر کے نال نال کیے جی چوڑی پجامہ پایا ہے، کیے جی سارا جسم دا حصہ نظر آندا پیا ہوئے گا، اس لباس پہن دا کی فائدہ ہے؟ قرآن بھی منع پیا کردا ہے، پیغمبر دا فرمان بھی منع پیا کردا ہے، تے اللہ دے پاک پیغمبر نے پردے دی اتنی سختی کروائی ہے۔ ایک دن اللہ دے پاک پیغمبر دے نال حضرت عبداللہ ابن ام مکتوم اکو رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول اکھاں تو نبی نئے نظر نہیں آندا، اللہ دے پاک پیغمبر دے نال گھر دے اندر تشریف لے آئے تے ویکھیا نازواج مطہرات نے کہ عبداللہ ابن ام مکتوم آئے نے، انہوں تے نظر نہیں آندا لیکن انہوں نے پردہ نہیں کیتا۔ اللہ دے پاک پیغمبر نے پوچھا ہاں بھائی تسا پردہ کیوں نہیں کیتا؟ اک لگیا اللہ دے پاک پیغمبر جی اینو کیڑا نظر آندا ہے، انہوں تے اے تے صحابی رسول نبی نے انہوں تے نظر نہیں آندا۔ اللہ دے پاک پیغمبر نے بڑے غصے دے نال فرمایا اینو نظر نہیں آندا، تانوں تے نظر آندا ہے نا،
تواڈیاں تے اکھاں ہے نے نا لہذا پردہ کر لو فٹافٹ اللہ دے پاک پیغمبر نے پردہ کرا دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے علیحدہ کر دیتا ہے ایک دو بیبیاں دا تذکرہ قرآن ایک ہور مقام تے کیتا ہے فرمایا جا تو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام جس ٹائم تو نکلے تے اتھے جا کے مدین علاقے دے اندر ایک درخت دے تھلے بہ گئے تے جڑے ویلے بیٹھے انہیں کی دیکھے کہ دو بیبیاں نے کم سن بیبیاں نے کم سن بچیاں نے لیکن مرداں دے نالوں بابا ہٹوا جا ہو کے کھلوتیاں نے تے موسیٰ علیہ السلام ڈردے گئے جا کیا کہ ہاں بھائی تسی اگا ہو کے پانی کیوں نہیں پیاندیاں اگے تے بندے تھا نہ کھلوتے لیکن بندیاں دے ہوندیاں بیبیاں اگا ہویاں اساں توبہ یا اللہ کسے دکان تے جا کے کھلوتے ہوئی نا تے پچھوں انج آ کے وجدیاں جی میں پٹڑی دے ریل چڑھی ایک بھائی دی بریک کونی اے انج کولو لگنا اے انج ایک ہی ہے جی بی بی ہے وہ خدا دا واسطہ جے کار شہین ٹائم نہ بناؤ بیبیاں کو تعلیم دیا کرو انج کر کے بازاراں دے وچوں لنگنا کوئی پتہ نہیں کہ ساڈا بوڈا کدے نال ٹچ پیا ہوندا ہے کوئی پتہ نہیں ساڈا اختلاط مرداں دے نال پیا ہوندا ہے کوئی پتہ نہیں ساڈا عزا کتھا کیڑے پاسے جاندا پیا ہے انج کر کے نکلیاں نے بے پردگی دے عالم دے اندر نہ اختلاط اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے نہ وہ اجازت دیتی ہے تے نہ بے پردگی دی اجازت دیتی ہے پاوے فوتگی ہوے تے پاوے شادی ہوے خوشی ہوے لہذا یہ جڑی رسم ہے نا اپنی بیٹیاں نو اپنی بیویاں نو اپنی ہمشیراں نو اس لعنت تو بچاؤ گے جڑی شادی دے موقع دے تے ہوندی ہے ایک ہی رسم ہینا رسم ہینا یہ مہندی دی رسم ہے اگر نہ کیتی فلانا ناراض ہو جائے گا ہر ایک نو راضی رکھنا ہے تے جے اگر اللہ ناراض ہو گیا تے اللہ دا رسول ناراض ہو گیا تے پتہ ہی اللہ دا قرآن کی آندا ہے من یعص اللہ ورسولہ فقد ضل وہ بندہ گمراہ ہو جائے گا وہ بندہ ناکام ہو جائے گا جیڑا بندہ اللہ دے پاک پیغمبر دی خلاف ورزی کرے گا جیڑا بندہ اللہ دے حکماں نو تروڑے گا اینے لمبے فال دے کی ہے جی اج یہ دی بیٹی تیار ہوئی ہے اج دی ہمشیرہ تیار ہوئی ہے کی ہے جی یہ بیوٹی پارلر تو تیار ہو کے آئی ہے کی ہے جی یہ تھریڈنگ پلکنگ کرائی ہے جی یہ کی ہے جی ہوتے ایڈے عجیب نہ نکلائے جائے اللہ معاف کرے اب بروٹے بنانو کیا جائے آئی برو اے جڑے بروٹے تیار کرائے جائے ان اللہ دے پاک پیغمبر دا صحابی ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو آکھا لگا کہ اللہ دے پاک پیغمبر نے لعنت کیتی انہاں بیبیاں دے اوتے جڑیاں بیبیاں اپنے بال سنگار نو اج کر کے بروٹے بنا دیا تے بنوا دیا نے بال نوچن والیاں بیبیاں دے اوتے اللہ دے پاک پیغمبر نے لعنت کیتی ہے تے عبداللہ ابن مسعود نو ایک جنانی آکھ لگی ایڈا تو واز کرن والا پاوے تیرے گھر دے اندر اے کم ہوندا ہووے بی بی نو جواب دیتا حضرت عبداللہ ابن مسعود نے گل سن میں ایتھے کھلوتا تو عورت لگی جا میرے گھر دے اندر تے جا کے دیکھ کے آ جئی فٹافٹ جا کے جو عادت ہوندی ہے کہ تسا تبلیغ سانو کر دے تے تواڈے اپنے گھر انج ہوندا ہے حضرت عبداللہ ابن مسعود نے فرمایا ٹھیک ہے لگی جا جڑے ویلے گئی تے واپس آ کے ہاتھ بن دیتے اک لگی مینوں معافی دے دئی میں غصے دے اندر ایک گل کر دیتی ہے لیکن میں تیری بیوی نو اللہ دے پاک پیغمبر دیاں سنتاں دا پابند پایا ہے حضرت عبداللہ ابن مسعود نے جڑا جواب دیتا ہے رب کعبہ دی قسم ہے سونے دے پانی دے نال لکھن دے قابل ہے حضرت عبداللہ ابن مسعود نے فرمایا ہاں گل تیری ٹھیک ہے اگر او میرے پیغمبر دی حدیث دی مخالفت کر دیندی یا میرے پیغمبر دی نافرمانی کر دیندی میں عبداللہ بن مسعود ایک دن بھی انہوں اپنے گھر دے اندر رکھدا نہ کیوں انہیں میرے پیغمبر دی خلاف ورزی کیتی ہے لہذا بھائیو رسمہ رواجہ نو چھڑ کے سنت دی تابعداری کریے یہ دو کم تے زیادہ تر رسمیں ہی نہ دے ہوتے بیبیاں
بیبیاں کردیاں نے تے دو کم چوکھے بیبے کردے نے بندے کردے نے کی ہے جی اج جی محفل لگی ہے موسیقی دی لگا جو ڈیک لگے میں اپنے کنا دے نال سنیا اللہ دی قسم ساڈے رشتہ دار میں شادی تے گیا تے باہر نے ویکھیا جی موسیقی دا انتظام کیتا ہے اج کر کے انہوں نے لائے نا ٹیبل شیبل تے ڈیک رکھینے شروع ہو گئے ایڈی ایڈی داڑھی پیو دی تے پیو آ کے بڑائی اندروں ہار کے جی بندہ گل کردا ہے موٹے تو پھڑ کے جدا ویاہ سی او دے نکے پران وکھ لگا او یار پترا میری گل سنی اے اللہ انہاں کماں تو ناراض ہوندا ہے تے پتہ ہے اگوں پتر کی جواب دیتا ہے میرے اینا گناہگار کنا نے سنیا ہے اگوں پتر جواب دے کے کہ لگا اللہ تے پھر بڑے کماں تو ناراض ہوندا ہے پھر بندہ کوئی کام بھی نہ کرے ابا جی تانوں ایتھے بھی اللہ اللہ دی پئی ہے اے جواب کو پتر دیندا پیا تے اللہ دا قرآن کیا ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَٰئِكَ لَهُمْ عَذَابٌ مُّهِينٌ وَمِنَ النَّاسِ وہ جڑے لوگ خرید لیندے نے لہو لعب دیاں گلاں جڑے لوگ خرید لیندے نے کنجریاں نو جڑے لوگ خرید لیندے نے گانے دیاں محفلاں نو کیویں کر کے اگر کوئی چودھری ہے نا چودھری ہے یہ معاشرے دے اندر گلاں ہون گیاں نہ ہوئیاں ایتھوں گربان پھڑیا جے جڑا کو ٹھیک ٹھاک بندہ ہوئے گا نا چودھری صحیح ٹھیک ٹھاک او وی آئی پی قسم دی کنجری سدے گا جی دے بارے مشہوری ہوئے گی کی ہوئے گا جی اج رات فلانے چودھری دے پتر دا ویاہ ہے تے فلانی کنجری نچے گی آ کے انج ہوندا کہ نہیں ہوندا تواڈے منہ سے پینڈ میں ایڈی ایڈی فلیکس لگی ویکھی اور اس تو بعد اگر کو تھوڑا جہا لو طبقے دا ہوئے گا نا اس تو تھڑے طبقے دی کنجری ساتھ لائے گا او گلوکارہ ساتھ کے یہ کی ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ یہ خریددا پیا کہ نہیں خریددا پیا اللہ دے نام دے اوتے دین لگے موت پا جاندی ہے تے کنجراں دے اوتے نویاں دتھیاں سبحان اللہ کسے دا حق دینا پا جائے نا کسے دا حق یعنی کہ بھائیاں دا حق ہے بیٹیاں دا حق ہے بہناں دا حق ہے اگر حق دینا پا جائے نا کسے دا پھر کھتی کھرکن گے کو اللہ دے نام تے دینا پا جائے سوچ او نہیں جی سوچنے اجے کوئی مارجن چو کم نکلدا نہیں پیا جی اجے کرنے کوشش اوتے سوچ ہی پائے جاندے تے جڑے لے اے کر کے آوے نا تے ایویں بتوکیے سٹی آئے گا اوتے نویں نویں نوٹاں دیاں نویں دفتریاں ہن اے دے کول سارا کچھ آ گیا ہے جڑے اللہ دے نام تے دینا ہوئے یہ کہدا اور یاد رکھو حقوق العباد معاف نہیں جے ہونے حقوق اللہ معاف ہو جا ضمن ایک گل آئی میں کر دیا اگر کسی دا حق کھادا نہ دنیا دے اوتے تے اللہ معاف نہیں کرنا عموماً کی ہوندا ہے اسا جی جہیز دے دیتا ہے اتنا سارا جے ہون بھی ساڈے کولوں حصہ لینا پھر ساڈے بوئے تے نہ آوے ہوندا کہ نہیں ہوندا بھائی ویاہ کر کے شادیاں کر کے کی آندے نے اسا اینا جہیز دیتا ہے ہجے بھی ساڈے کولوں حصہ لینا تے تو نہ دے جہیز تینوں کیس آکھیا دے جو شریعت آدھی پئی ہے وہ دے تو دا حصہ پورا کٹ کے دے انہوں نہ انج کر کے دا جہیز دے تو نہیں دے سکدا تے جے دتا ہی تے احسان کیتا ہی وہ تیری بہن ہے تیرا حق بند ہے لیکن وہ حق تلفی نہ کر اس ذہن دے نال نہ دے کہ میں نو دینا پیا کہ میں فلانے رقبے دے اوتے دے تے قبضہ کر لاں گا یا میں فلانی شے اے دی غصب کر لاں گا نہیں اگر دینا ہی تے اللہ دی رضا واسطے دے اگر نہیں دینا تے انہاں دے حق دے اوتے ڈاکا نہ مار قیامت والے دن رب پوچھ لیا کہ اے تیرا بھائی سی اے دا حق کیوں غصب کیتا اے تیری ہمشیرہ سی اے دا حق کیوں غصب کیتا اے تیری بیٹی سی اے دا حق کیوں غصب کیتا قیامت والے دن کی جواب دیو گے آج کل بڑی بیماری پائی گئی ہے کی ہے جی رواج ہے اینا جہیز دے دیو لیکن ایک پھر جی انہوں کوئی حصہ دین دی ضرورت نہیں تے پھر بی بی بھی ڈر دی پاوے وچوں دل کردہ بھی ہوئے ضرورت ہوئے بھی وہ ڈر دی کی آنی ہے میں تانوں چھڈیا جے کو بی بی جا کے انہوں آکھے نا کہ وہ جی تینوں دین دینا پہ تے لے لے تے وہ نہ نہیں پینا میں ساری عمر واسطے اتنے جانا نہیں میں گلاں سنیاں نے جی میں ٹر گئی تھے جی میں لے لیا تو انہوں نے آخنا وہ اس نے پیرا اکڑوں حصہ لے گئی ہوندیاں نے گلاں کہ نہیں ہوندیاں یہ معاشرے کا حصہ ہے کہ نہیں ہے یہ سارا رواج پی گیا کہ نہیں پائے اللہ دا واسطہ جی نکلو یہاں گلوں
نکلو انہاں کماں چوں. اور اے کی ہے من الناس من یشتری جڑی گل میں پہ کرنا. تیسرا نا موسیقی دا انتظام کیتا جاندا ہے. من الناس من یشتری لہو الحدیث کجریاں نو پیسے دے کے من الناس یشتری لہو الحدیث. اگر تو گانے پرائے نے اپنے موبائل لہو الحدیث ہے. اگر تو انج کر کے اپنی گڈی دے اندر ڈیک لوائے نے گانے سنن واسطے لہو الحدیث ہے. اگر اور پھر چھوٹے لیول دا بندہ ہوگا نا انہوں کجری کوئی نہ لبے خسرے لے آئے گا. لو جی کوئی نہ کوئی تیسری قوم لیا کے نچا لو. یہ کم ہونا چاہیے. انج ہے کہ نہیں ہے؟ اللہ دا واسطہ جی موسیقی اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے. فرمایا الغناء ينبت النفاق. اے نفاق نو پیدا کر دیے دل دے وچوں ایمان نو کڈ دیندی ہے. لہذا منافق نہیں بننا اسا موحد تے مسلمان بننا ہے. اے موسیقی ہے گانے ادا انتظام ہوندا پیا تے اللہ دا قرآن آندا ہے من الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ. محفل پر خا کے کنجریاں دا انتظام کر کے گانے لا کے وہ بندہ بڑی بکواس کردا ہے جڑا یہ گل لیندا ہے کہ یہ کی موسیقی روح دی غذا ہے. موسیقی روح دی غذا نہیں بلکہ رب دا قرآن روح دی غذا ہے. ایمان والے بندے دے واسطے رب دا قرآن ہونا چاہیے یا سونے مصطفیٰ دا فرمان ہونا چاہیے. رسم انعام دے اوتے چوتھا حرام کام جڑا ہوندا ہے وہ شراب چلدی ہے. او جی اگے پیچھے ہو جاؤ سارے کیوں لگے منڈے شراب پین لگے نے نشہ کرن لگے نے. اللہ دا قرآن کی ہے انما الخمر والمیسر والانصاب والازلام رجسن رجسن رجسن. وہ میرے تے یقین نہیں آندا اپنا مولوی لب لائے جنہیں اتنے تیرا دل کھلوندا ہے وہ دے کرو ترجمہ کرا رجسن. یہ مطلب کی ہے ایک گندگی ہے. شراب کی ہے کڈا پاک دامن بننا ہے تو بندا ہے کہ میں جی بڑا سوٹیڈ بوٹیڈ نال انج کر کے لاندا پیا ہوندا ہے ہتھاں دے اوتے کی انہاں دے سینیٹائزر لاندا پیا ہوندا ہے ماسک لایا کی جی جراثیم نہ لگ جان. تے اللہ دا قرآن کی پیا آندا ہے شراب گندگی ہے. ایڈا پاک تے وے گندگی نو منہ پیا لانا ہے جنوں رب دا قرآن آندا ہے گندگی ہے. انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. اے شیطان دا عمل ہے. شیطان دے عمل دے قریب نہیں جانا. موسیقی دی محفل نہیں کرنی. شراب دے نزدیک نہیں جانا. موسیقی دی محفل نہیں کرنی. شراب دے نزدیک نہیں جانا. جیڑی رسم ہنا دے اتے کام ہوندے نے بھائیو ہاتھ بن کے آکو ایسا نہیں کرنے. لہو الحدیث دے اندر نہیں آنا. ساڈا مال انج کر کے نہ چلا جائے. انج نہیں ہوئے کہ یار جو ہوئے جی یار نے تے فوجی بینڈا نو لے آندا ہے. یار نے تے نہ کنجریاں نو لے آندا ہے. یار نے تے نہ او جی ٹول ٹمکا. اللہ دا قرآن اگوں کی بیان ہے لہو الحدیث لیضل عن سبیل اللہ بغیر علم. انہاں دے کول اے دے اوتے کوئی دلیل موجود نہیں ہوندی تے جننے بھی بیٹھے ہوندے نے کوئی بھی انہاں دے وچ علم والا بندہ سنجیدہ بندہ نہیں ہوندا. تے مولوی بھی بیٹھا ہوئے وہ بھی منہ پرا کر کے انج بہ جاندا ہے. کی کریے کدی مولوی بائیکاٹ کر دینا کہ جس جگہ دے تے ٹول ٹمکا ہویا اسا نکاح نہیں پڑھانا. یقین منو یہ قوم سدھی ہو جائے. لیکن اے وے چنگے جگہ دے تو ایک جگہ دے تو ویکھیا نا ٹول ٹمکے والا سسٹم. میں انہوں نے آخیا کہ اتنے نکاح جڑا نا میں تو نہیں پڑھا سکتا یہ تو کام خراب کر دو تسی. تو مولوی ایک اور وہ آخر لگا آفا جی چپ کرو تسا نہیں پڑھانا نہ پڑھو میں پڑھا چھڑا گا کام کا فیس تے آن دے نال. یہ مولوی کم چوکا خراب کیتا ہے. بائیکاٹ کر دینا اللہ دی قسم ہے. بھوکے نہیں مرن لگے. رب دے گا تے عزت نہیں دے گا. انج کر کے کھا دے تو بندہ کو ہور شے کھا لے تے او چنگا ہے. انج کر کے جڑا کھانا ہے اللہ دے حق دے اوتے ڈاکا مروا کے انہاں دے کول فیس پہ لینا بڑی گل ہے تیری. وہ تو 5,000 تے 6,000 تے 10,000 فیس پہ لینا. یہ کو اپنی خوشی نال دے تے ٹھیک ہے انج نہیں. لیکن اے وے کہ اگر ناچ گانے والا کم ہوے خلاف شریعت کم ہوے
ہوے تو بائیکاٹ کر جاؤ، آکھو اسی اتنے نہیں جاواں گے۔ کیوں نہیں جاواں گے؟ ایمانداری دی گل ہے، اساں ویکھیا انج دے بھی مرد درویش دنیا دے اتنے ہے نے، اے ساڈے قلعے دی گل ہے۔ ایک منڈا وہ شادی ہون لگی، وہ یار ٹول ٹماکا تے فوجی بینڈ لے کے تے اگے اگے ٹور پائے، وہ پیو پیچھے جے تیار ہوندا سی پیا تے پیو کو صحیح لکی تا موحد آدمی سی، وہ نکلیا نا باہر تو ویکھیا کہ جان جگہ ٹور پئی ہے تے یہ پیچھے پیچھے ویکھیا کہ کام خراب ہے، اگے تے ٹول ٹماکا شروع ہو گیا، پیو پیچھا پرتیا تے واپس گھر بجے جی، کتنے گیا جی پیو، کتنے گیا جی پیو، نو دنوں گھر بیٹھا جائے۔ اس آخیا اگر اس شادی دے اتنے فوجی بینڈ ہونے نے میں اتنے جاواں گا، وہ پاوے یار سر پاوے یاراں دے پیو سر، انہوں ڈک کے اندر وڑنا پیا، فوجی بینڈاں دا بائیکاٹ کرنا پیا۔ یار انج کر کے دے ویکھو، انج کر کے دے ویکھو، سارے ہی سر نیواں کر جاندے ہو، بھائی ہوے تے سر نیواں ہے، پیو ہوے تے سر نیواں ہے۔ ایمانداری نے دسو اگر ایک بھائی سینہ تان کے کھلو جاوے، اسا تہاڈی برات تے نہیں جاواں گے، اگر اتنے ناچ گانا ہویا دسو کوئی ایڈا نک لتھا ہوندا جڑا فوجی بینڈ لے جائے تے بھراواں نوں چھڈ جائے؟ ہوندا انج نہیں ہوندا۔ وہ آکھے گا چلو ٹھیک ہے بھائی جان نہیں لے کے جائے تو تے ٹرنا آگا، کدی انج کر کے دے ویکھو، اللہ دے گلاں دے اوتے پیارے پیغمبر دے فرمان تے کھلو کے دے ویکھو نا، پھر ویکھو بہار کنج کر کے دی آندی ہے بغیر علم۔ اگوں کی ہوندا ہے یتخذھا ہزوا، پھر ٹھٹھا تے مذاق کیتا جاندہ ہے۔ ویکھو جی ویکھے نے مولوی داڑھی رکھ لئیے جی، ویکھو مولوی بن گیا، اے چکر روئی روئی ہونا کم شگر۔ یتخذھا ہزوا، اگوں استہزاء تے ٹھٹھا مذاق۔ اگر کوئی برات سادگی نال جاندی پئی ہے تے کی آکھنا جی انج لگدا ہے جویں جنازہ لگا جاندا ہے، کوئی شوم ترقی کوئی نہیں تے انج کر کے گلاں کرنیاں۔ یتخذھا ہزوا، اللہ دا قرآن آندا ہے گل سنو جڑے انج کر کے دے کم کرن والے ہون گے، اولئک لہم عذاب مہین۔ اگر اے میرے ہتھاں والوں ویکھ، اگر تے تو منڈے دا پیو وے تے تاوی ویکھ، اگر بھائی ہے تے تاوی ویکھ، اگر چاچا ہے تے تاوی ویکھ، اینو سمجھا اے تیرے یاراں نے قیامت والے دن کم نہیں آنا، تیرے یاراں نے قیامت والے دن تیری سفارش نہیں کرنی، اوتھے تے اپنے چھڈ جان گے۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ جدو ماں کم نہیں آنا پھر تیرے یارہ کدے کم آنا ہے، جدو اتھے پیو کم نہیں آنا پھر تیرے یارہ کدے کم آنا ہے۔ چھٹ دے رسمہ دے رواجہ نو، پیارے پیغمبر دے طریقے دے ہوتے، اللہ دے حکمہ نو آ کے جفا مارنا ہے۔ قیامت والا دن ہوئے گا، اللہ اعلان کر کے آکے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ یہ چار کام ہوندے کہ نہیں ہوندے؟ بائیکاٹ کرو گے انہاں دا؟ جڑے سارے بیٹھے ہو اللہ دے نال، میرے نال نہیں، اللہ نال وعدہ کرو۔ اے رسم ہنا دے ہوتے بے پردگی، رسم ہنا دے ہوتے موسیقی دا انتظام، رسم ہنا دے ہوتے شراب دی محفل، رسم ہنا دے ہوتے سارے کام، سارے تو باز آؤ گے؟ اے تہیہ کرو کہ اسا سنت نو فروغ دینا ہے، رسمت رواجہ نو ختم کرنا ہے۔ جدو انج کر کے کرو گے اللہ اتو اعلان کرتا ہے فقد فازا، اور تسی کامیاب ہو، فقد فازا، اور تو کامیاب ہے، فقد فازا۔ دنیا ساری تیرا مذاق کرے گی لیکن رب قیامت والے دن آکھے گا فقد فازا فوزا عظیما۔ اے کامیاب تے کامران بندے نے، انہاں دے واسطے جنت دے 8 دروازے کھول دیو۔ اوتھے جا کے پتہ لگے گا کہ میں پیغمبر دے طریقے دے تے چلدا رہا، لہذا کامیابی تے کامرانی اے دے اندر ہے۔ اج 4 گلاں سن لے، برداشت کر لے، یار تانے مارن سن لے، برادری والے تانے مارن سن لے، کہہ دے اے میرے پیغمبر دی سنت نہیں، میرے پیغمبر دا طریقہ نہیں، مر کے سا کل قیامت والے دن اللہ نو کی جواب دیاں گے؟ جڑے کام کرن والے نے خدا دا واسطہ ہے، اپنی خوشیاں دے اوتے اپنی غمیاں دے اوتے او کریا کرو
ایدا طریقہ اللہ دے پاک پیغمبر نے دسیا ہے جڑے رسم و رواج نے شادی ہوے یا فوتگی ہوے خوشی ہوے یا غمی ہوے انہاں سارے دا بائیکاٹ کران گے اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین